گل کیتی، تن چیزاں نا بندے دی کمر توڑ دیندیاں۔ عزت دار عورت نوں طلاق دا کاغذ دے دئیے، اوہدا سر سفید ہو جاندا۔ جوان پت نوں پیو دفنا کے آئے تے پیو مک جاندا۔ تے دھی جوان ہووے تے پیو کول پیسے نہ ہون تے پیو وی مک جاندا۔ اللہ پاک جے دھیاں دیندا تے رزق وی دے۔ شعر ہے نا جی، خضر جے کہیں نوں توں دھیاں دیویں تاں وت نصیباں دی بھکھ نہ دیویں۔ بھکھ نہ دیویں۔ ایہہ بڑی وڈی بن ہے۔ لجپالاں نوں، کنجراں نوں نہیں، لجپال، لج مار گھتیندی ہے لجپالاں نوں، بندہ ہجر چ مردا کوئی نہیں۔ سارے سجن حیا احسان چڑھیندے نیں، بندہ عید تے لڑدا کوئی نہیں۔ غرض جیہڑی جی، غرض قسم پیدا کرن دی شیر نوں گدڑ بنا دیندی۔ ایہہ تے بھرا لئی بندہ جاوے نا، پر اک گل میں دنیا نوں کہواں گا کہ اللہ پاک نوں کہواں گا، اللہ پاک، جے توں بھرا دا وی سوالی بنانا نا، عزت دی موت دے دے، بھرا دے بوہے وی نہ کھڑیں۔ فیر تیرے رب ہون چ شک ہے۔ جے توں سوالی بھرا دا بنانا نا، ایہدے نالوں عزت دی موت چنگی۔ سوالی تے بن گیا نا بندہ، سوالی اپنا رکھ۔ توں رب نہیں گا۔ اک مثال بنی نا، توں میرا رب اے۔ تے رجوکا صاحب، اوہ رب آ، رب آ تے رب والی دے۔ توں دے نا۔ تے میری تے خواہش ہے، خدا دی سونہہ رجوکا، میرا دشمن میرے توں امیر ہووے، میرا سجن وی میرے توں امیر ہووے۔ تے مینوں اللہ انڈیا دا گانا ہے، ربا تھوڑی دیویں پر دیویں عزتاں دی۔ پلے لعنت پیندی ہے پر ماڑیاں نیتاں دی۔ اللہ عزت دیوے بھاویں ڈنگ ڈنگ دی دیوے۔ ایہہ کوئی بات نہیں، میں صرف دنیا نوں دسنا چاہنا کہ بندیاں نوں کوئی فرق نہیں پیندا ہوندا۔ مرداں دی، مرد مرد ہوندا یار، مرداں نوں کی ہوندا؟ مرداں نوں گٹے گٹے ہی آ۔ ہاں، سیانے آکھیا مرداں نوں گٹے گٹے۔ مرد منگارے تے کدی نہیں ہارے، بکن شیر مریلے، مرداں اتے آؤندے رہندے تے اوکھے سوکھے ویلے۔ کوئی گل نہیں، مرد نہیں جیہڑا حالات نال نہ بھڑے۔ کوئی بات نہیں، الحمدللہ۔ رجوکا صاحب، اک بات آ، ضمیر ویچ کے رزق نہ لو۔